عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. لو بھائی اس سے ہی آیت دے ترجمے وچ میں واقعہ سنا دیواں. میرا نبی کیویں حریص ہے امتیاں دا، میرا نبی کیویں بالمؤمنین رؤوف الرحیم، کیویں رحیم ہے میرا نبی مومناں واسطے. اے داعیہ قلبی والا رضی اللہ تعالی عنہ والا واقعہ. حضرت داعیہ قلبی آئے نا جدوں میرے نبی دے قدماں وچ، بس ایتھوں شروع کر لے. تے عرض کیتی ہے مدینے دے قریب ہی میرا گاؤں ہے تے میں 700 افراد دے قبیلے دا سردار ہاں. یا رسول اللہ مینوں پیغام سناؤ جڑا رب نے تانوں دے کے بھیجے. خدا دی وحدانیت تے ختمی رسالت دا اعلان سنایا تے داعیہ قلبی عرض کیتی کلمہ تے پڑھ لواں مگر گناہ نے ہو گئے کہ رب معاف ہی نہیں کرتا. حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، رب نال میرا ایگریمنٹ ہو گیا، جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے پھر رو رہے. حضور نے فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی لجپالا اج بھی ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا. حضور نے فرمایا وہ بھی سنا. عرض کی تھی ہے حبیب کردگار میں اپنے قبیلے دا سردار ہاں تے اسی پتر پالنے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے. میں اپنے قبیلے دیاں 70 بچیاں اپنے ہتھاں نال دفن کر بیٹھا. نبی کریم زارو کے تار رو پہ تے جبریل آ کے عرض کی تھی سونے اللہ کہندے نو کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی مل گئی داہیہ پھر رو رہے. حضور فرمایا ہون کیوں رونا ہے؟ اج عرض کی تھی ایک گناہ اج بھی یاد ہے وہ نہیں معاف ہونا. حضور فرمایا وہ بھی سنا. عرض کی تھی سونے میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی. کسی ملک وچ تجارت لئی کئی سال واسطے جا رہا تے اپنی بیوی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا لے. حبیبہ میں چلا گیا تے کئی سال دے بعد جدو آ کے میں دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے. بھائی اپنی بہن نو چھڑک مارے نا تے باپ کہندا خبردار میری تی نو کچھ چھڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے چھو. اس ویلے تیاں دے مان ود جاندے. یہ بھابیاں تو ڈر دیاں بھی نا تو کچھ نہیں مانگ دیاں. یہ وڈیرے باپ تو مانگ دیاں کیونکہ انہاں نو پتہ ہوندا بھائی نکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کرتے. وہ بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان سی جنہیں اجے باپ ویکھیا بھی نہیں. داہیہ قلبی جدو پوچھا نا تو کون ہے تے بڑے مان نال کہن لگی میں اپنے بابا دی بیٹی ہوں، ایسے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے میں نہ آکھیا بچی نے میری لتاں نو جب تا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں. عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھیا کون ہے؟ اودی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے ایڈی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ. دل کیتا اپنی بیٹی نو سینے نہ لگا دواؤ. پھر خیال ہے لوگاں نے اکھنا ہے سڑیاں دفن کردا رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. عرض کیتی کملی والے آؤ اپنی بیوی نو اکھے نو تیار کر میں دفن کرے آؤ. اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا ایڈی ماں مر جائے گی. عرض کیتی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ. او بیٹی راج میرا منہ چھوڑی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے بابا مینوں نان کے لے جاؤ. عرض
کی سونے میں بچی نال بولتا ہی نہیں سونے جڑے ویلے جنگل آیا میں بچی نے دھوپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے مینوں پانی پلا دیے نالے کہندی بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے باقی کمیں آؤں کہ کل کران گے عرض کی دی سنیا میں بچی نل بول گئی نہیں اولادہ والے اج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں ویکھدیاں نے اج بھی باپ کرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی دھیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے میں قبر کھود رہا بچی قریب آئی میں قبر وچ دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا نے تے میریاں راواں ویکھدی رہی آپ وے بابا مرینا نہ تیریاں اڈیکاں کر دی رہی تے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی بابا مرینا میں کھلونے نہیں مگدی ایکو جوڑے چ زندگی گزار دیواں گی بابا مرینا میں نان کے نہیں جاندی عرض کیتی سونیا ترس نہ آیا میں مٹی پاندا رہا بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا تو ملی والے رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں بابائیں ہوندیاں نے عرض کیتی سونیا بچی نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونیا مٹی پاندا رہا بچی جد دفن ہون دے قریب آئی انہیں آسمان والے ویکھیا کہن لگی ربا انہاں بیٹیاں نوں پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواں گیاں میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نوں سینے نال لاؤنا ہے کہن لگی وے آن والے آؤ تے ذرا جلدی آ جا دھیاں پر چلیاں نی عرض کیتی سونیا بچی دفن ہو گئی سرکار نارے تیرے آقا دی ریش مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کس نے آکھے دایا چپ کر جا کیوں پہ نبی نو لانا ہوئے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جیڑی محمدیوں دی کام کر دی ٹر گئی داہیہ قلبی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی نے فرمایا سنو بیٹیاں نال پیار نہ کروا دیو حضور نے فرمایا جنہوں دو بیٹیاں رب دے ایک حدیث پاک فرمایا تین بیٹیاں دے امام ترمذی نے فرمایا حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے یعنی جدتے بہنہ یا بیٹیاں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کھسے خالی عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم